بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ خبردار بھوانہ دے نال میں تہاڈا بھرا اختر سمیل جھوکا تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ بھراؤ، گل انج ہے بھئی ہک الوداعی پارٹی وچ گیا، او پارٹی ہا محکمہ مال آلیاں دی طرفوں۔ ساڈے بھوانے دا محکمہ مال دا گرداور عارف حسین بلوچ 7 جولائی نوں ہوئے ریٹائر۔ اسے دے اعزاز وچ محکمہ مال آلیاں دتی ہوئی آ الوداعی پارٹی دیوان خاص مارکی دے وچ۔ بھراوو، جیہڑی او پارٹی آ نا، او عام پارٹیاں ورگی آ، لیکن اس دے وچ ہک انوکھا تے ہک نرالا انداز جیہڑا میں ویکھیا نا، او تہاڈے نال شیئر وی کرنا ہے۔ اس توں پہلے کہ میں اپنا پروگرام شروع کراں، جے تساں میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، میری ویڈیو نوں اگاں توں اگاں گھلیا کرو تے کمنٹ دا ہک سیکشن ہوندا ہے تھلے، کمنٹ کرنا ہے تاکہ میری حوصلہ افزائی ہووے تے میں مزید بہتر توں بہتر ویڈیو بنا سکاں، تہاڈی بھراواں دی خدمت دے وچ حاضر ہو کے۔ مارکا، جیہڑا میں انہاں محکمہ مال آلیاں دا ہک کم ویکھیا ہے نا، او بہوں ڈھیر چنگا ہے بھئی آپس وچ انہاں دی بھرا بندی ہے۔ جدوں کوئی دکھ سکھ یا تکلیف بندی ہے، اے اکٹھے ہو جاندے نیں۔ جدوں انہاں دا کوئی ساتھی ریٹائر ہوندا ہے یا کسے بھرا the transfer ہوندی ہے، اس دے اعزاز دے وچ اس دیاں خدمتاں نوں مد نظر رکھدے ہویاں اے ہک بڑی وڈی تے انوکھی پارٹی کردے تے اس دے وچ اس نوں خراج تحسین وی پیش کردے نیں تے بڑیاں محبتاں تے پیار دیندے نیں۔ تے مارکا، اس بھرا دی خدمت دا اعتراف وی کردے نیں تے اس نوں خراج تحسین پیش کردے نیں۔ اس بھرا نوں اے احساس دیویندے نیں ٹرانسفر یا ریٹائرمنٹ دے باوجود۔ مارکا، گل کردے آں گرداور عارف حسین خان بلوچ دی، ہک بڑا سادہ جیہا، نرم طبیعت، نرم انسان ہے، جس کہ اپنی زندگی دا ہک بہترین حصہ اپنی سروس نوں دتا۔ ظاہر ہے، جیہڑا محکمہ نا، اس نال لوکاں نوں شکایات وی ہوندیاں نیں۔ تے او جویں آہندے نا بھئی ٹرک دی بتی دے پچھے بڑا خوبصورت جملہ لکھیا ہوندا ہے، سجن کوئی کوئی تے دشمن ہر کوئی۔ انہاں دا وی سجن کوئی کوئی بندا ہے تے دشمن سارے ہوندے نیں، کیونکہ جیہڑی محکمے the requirement ہوندی ہے، اوہدے اصول ہوندے نیں، اس دے مطابق او افسر کم کردا ہے، لیکن لوکاں نوں ہوندا ہے بھئی اے ساڈا کم نہیں کر سکدا، اے ساڈا کم جان کے نہیں کردا۔ بہرحال جی، عارف خان بلوچ محکمہ مال دے وچ 25 سال گزار کے 7 جولائی نوں ریٹائر ہو رہیا، لیکن اپنے پچھے جیہڑا او اثاثہ چھڈ کے جا رہیا ہے، او اثاثہ اپنے منہ چ بول کے دسدا پیا ہے بھئی اے ساڈے استاد ہن، سانوں انہاں بہت کجھ سکھایا ہے، سانوں انہاں توں سکھن دا موقع ملیا ہے۔ ساڈے سراں تے اس پیواں دی طرح شفقت دا ہتھ رکھیا ہے تے جتھوں سانوں کوئی غلطی ہوئی ہے، اس ویلے عارف خان بلوچ دسیا ہے بھئی انج نہیں، انج کم کرنا۔ اس تقریب دے وچ عارف خان بلوچ دی بڑی عزت افزائی کیتی گئی اور بڑے پرتپاک اور جذباتی انداز نال عارف خان بلوچ نوں رخصت کیتا گیا۔ بھراوو، محکمیاں چنگے تے بھیڑے بندے ہوندے نیں۔ محکمہ چنگا یا بھیڑا نہیں ہوندا۔ اے ضروری نہیں بھئی اگر محکمہ مال دا ناں آوے تے تسی منہ ہور دے کر لو، انج نہیں۔ بلکہ اے ویکھو بھئی افسر چنگا کیہڑا ہے تے ماڑا کیہڑا ہے۔ چنگے افسر نوں خراج تحسین پیش کرنا چاہیدا ہے، اپریشیٹ کرنا چاہیدا ہے، کیونکہ اوہدے کم اچھے ہوندے۔ جویں کہ اسی عارف خان بلوچ نوں خراج تحسین پیش کر رہے ہاں، اساں عارف خان بلوچ نوں کدی وی کوئی غلط کم کردیاں نہیں ویکھیا، کیونکہ ہر ویلے ہی او سیریس رہندے ہن، اپنے کم وچ مگن رہندے ہن۔ مسئلہ ہائی کہ اساں انہاں نوں وڈا سمجھ کے، انہاں دی حیثیت اس قابل آہی، اسی انہاں دے نال مشورہ کیتا۔ تسی سارے بھائیو۔ صلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بولو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے اج دے معزز مہمان صاحبان، افسران بالا صاحب اور میرے سارے بھراوو، تہاڈی کہ جیہڑا کم ساڈے ذمے محکمہ دی طرفوں لایا گیا ہے، اگر اوہ اسی کم کر لئیے تاں ساڈی اوہدے وچ بہت بڑی عزت ہے اور سانوں اوہدے وچ بڑا مقام ملدا ہے، جیہڑا کہ اسی اج تک ایہہ اساں آزما کے ویکھیا ہے۔ ساڈی جیہڑی عزت دا سارا کجھ آہی، اوہ ساڈا کم ہی آ۔ تے میں تہانوں اپنے چھوٹے عزیزاں نوں اور سارے بھراواں نوں ایہہ ہدایت پیا کردا کہ جیہڑا کم اچھے خوش اسلوبی نال، نیک نیت نال کر لیسو تے تسی کامیاب ہو اور تہاڈی افسراں وچ وی عزت ہوسی اور تہاڈی عام حلقیاں چ وی عزت ہوسی۔ تے اس دے نال ہی میں جناب توں ایہہ اجازت منگساں کہ تہاڈی بڑی مہربانی اور تہاڈا بہت بہت شکریہ۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل جوکر نوں دیو اجازت۔ اللہ بیلی۔